نماز بھی پڑھ دی آئی تے قرآن بھی پڑھ دی آئی تے میرے واسے چاہ بھی بنا کے گینا وے ایک دفعہ دے ویا پیالا چاہ دا وقت جڑے ونجن لگا ہاں اکھیا تھوڑا پیو کم تے ویندا بھائی اک چاہ دا پیالا بنا رہے کون بنا کے دیسی کون سمجھے سی اولادا میاں بیوی دا رشتہ بڑا عظیم رشتہ ہے میرے نبی دی سب تو پہلے گھر امت دی ماں اما خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا اللہ کروڑوں ارباں خربا نازل فرما رحمت نازل فرماوے امت دی اماماں دی قبراں دے اوتے خاص بالخاص اما خدیجہ الکبریٰ میرے نبی دی عمر اولے 25 سال آئی میری ماں دی عمر اولے 40 سال اما خدیجہ دی عمر آئی کتنی 40 سال دے اندر نکاح تھائے مکے دی بڑی رئیسہ آئی بڑی مالدار عورت آئی مکے والے پتھر مارے نا میرا نبی زخمی تھی ودا ہے میرے نبی دی گھر والی امت دی ماں اولے آپ مرحب بٹیا کرے دی حضور کو بڑیا معافر ماں یاد ہے اما جا اما خدیجہ الکبریٰ جا اما خدیجہ الکبریٰ جا بڑیا معافر ماں یاد ہے جڑے ویلے اما دنیا تو چلیے میرے نبی دی پہلی گھر والی دنیا تو رخصت تھائیے میرے نبی نے وہ سال کو غم والا سال کرا درود شریف پڑھو اما خدیجہ الکبریٰ اون سال فوت تھئیے میرے نبی دا وفادار چچا ابو طالب دا انتقال پر ملال بھی اون سال تھائے میرے نبی نے اون سال کو غمہ والا سال قرار دیتے میرے غمہ دا سال ہے یا تا او چاچا وفادار گائی وفا کرے دا ہائی دشمنہ دے سامنے کھڑا تھی میں دا ہائی یا اے گھر والی اما خدیجہ الکبریٰ آئی مکے دی سردار آئی جنوں اوکھی سوکھی ہوویا خدیجہ الکبریٰ آگو آوے دی ہے اپنے محمد دا دفاع کرے دی ہے جڑے ویلے دنیا تو رخصت آئے میرے نبی نے اس سال کو غمہ والا سال قرار دیتے اللہ دے دا بیٹھا ہی ڈاکٹر صاحب میری طرف توجہ دھیان کرائے میں بڑے درد دی گفتگو کرنا بیٹھا جڑے ویلے اما دی وفات تھئیے انتقال تھائے میرا نبی منہ جائے او منہ جائے جڑے جوڑیاں ٹوٹ ونجن نو میرے منہ جان دیئے آن دی اون بندے کو جڑا عزت دار ہوئے جڑا عزت دار ہوئے اللہ اکبر بغیرت بندے کو منہ نہیں آن دی غیرت والے کو آن دیئے کہ میرا نکاح ہے میری عزت ہے میری اللہ اکبر لاج رکھن والی میرے کنڈ دے پچھو میرے گھر دی عزت دی رکھوالی میرے بچوں کو پالن والی میرے بچوں نے اتے اپنے پر وشا کے باہن والی مرد کو تو پتہ ہی کہنی ہوندا وہ تو باہر دا پنچی ہوندا ہے عورت گھر دی سربراہ ہوندی ہے عورت گھر دی سنبھالن والی ہوندی ہے جنہاں دے مر گئے انہاں کول پوچھو ٹکر ٹائم تے لبدے کہ نہیں لبدا انہاں کول پوچھو جُتی ٹائم تے لبدی ہے لبدی انہاں کول پوچھو کپڑا ٹائم تے لبدے یا نہیں لبدا مانا کو آدھے رب میرا خیال کرو وہ ماں سبق نے دیا اپنے پتران کو آدھے دیاں کو آدھے پیو بلدے دا خیال کرا ہے اگر وہ آئی مر بجے بابا صدیق آدھا بیٹھا ہے میں سویرے نہ روٹ رہا ہمیں نماز بھی پڑھ دی ہے تے قرآن بھی پڑھ دی ہے تے میرے واسے چاہ بھی بنا کے گینا وے ایک دفعہ دے وے ہاں پیالا چاہ دا وقت جڑے ونجن لگا ہاں اکھیا تھوڑا پیو کم تے ویدہ بھائے اکو چاہ دا پیالا بنا رہے کون بنا کے دیسی کون سمجھے سی اولادا میاں بیوی دا رشتہ بڑا عظیم رشتہ ہی دے